ریزن بھی دسی ہے میرے آقا نے اے دی وجہ تو انہوں عذاب ہو رہا ہے اللہ دی قسم رکھ میرے سر تے قرآن یا رکھ کسے مولوی دے سر تے قرآن کہ جبریل آیا ہوئے جبریل نے آنکھیں میں آقا اس وجہ تو عذاب ہو رہا ہے صحیح دسو او بندہ پیشاب میرے نبی دے سامنے کردہ رہا یا آگے پیچھے کردہ رہا ہے جڑے نہیں بولے انہوں نے میں کی سمجھا پھر دسے آجے اے پیشاب میرے نبی دے سامنے کردہ رہا یا آگے پیچھے میرے آقا فرماندے پیشاباں دی چھٹ تو نہیں بچدا رہا اس وجہ تے انہوں عذاب ہو رہا دوسری گلا میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرے آقا فرمایا بعد روایات دے اندر انج بھی مسلم شریف دے اندر انج فرمایا پیشاب دیاں چھٹاں تو نہیں بچدا رہا دوسری وجہ میرے آقا بیان فرمایا چگلی تو نہیں بچدا رہا چگلی کردا رہا بولو کی کردا رہا سارے بندے دسے آجے اے چگلی میرے نبی دے سامنے کردہ رہا یا آگے پیچھے کردہ رہا پھر اے بھی غیب ہے کہ نہیں جیڑا خوش ہویا اندروں بولے غیب ہے کہ نہیں جیڑا مولویاں نے آج تک جھوٹ بولیا بھی سنو بڑے جھوٹ بولے مولویاں تو اڈنال تسی بھی چپ کر کے سنے ہی نہیں قیامت تک دا ذکر قیامت تک کی ہونا ہے عیسیٰ علیہ السلام نے آنا ہے امام مہدی پاک نے آنا ہے دجال فتنہ اٹھنا ہے مدینہ شریف دے اندر حضرت عیسیٰ علیہ السلام دا مزار بننا ہے یہ تمام تر گلاں یہ تمام تر چیزاں قرآن وچ بیان نہیں ہویاں بلکہ سونے نبی دے فرمان وچ بیان ہویاں میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا زمانہ آئے گا سنیا کیسا فرمایا لوگ اپنے گھروں جان گے نا اپنے جان تو بعد جو گھر وچ ہویا ہوئے گا وہ آ کے ویکھ لین کرن گے پھر دساں میں میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا کہ ایک وقت آئے گا لوگ اپنے گھروں کم تے جان گے جدو کم تو واپس آن گے تو جو انہاں دے پچھوں انہاں دے گھر والیاں نے انہاں دے بچیاں نے انہاں دے بیٹیاں نے جو کیتا ہوئے گا وہ لوگ آ کے تے اپنے گھراں چوں ویکھ لین کرن گے کہ میرے پچھوں کی ہوندا رہا ہے کنے بیان کیتا ہے بولے نہیں کنے بیان کیتا ہے میرے پیارے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم بیان فرمایا ایک وقت آن والا ہے بلکہ آن والا تے بڑی گل ہے بلکہ اسی دے آنے آ چکے ہیں بندہ جنابے والا جدوں اپنے گھر جاندا ہے کیمرہ لگائے ہوئے تے جدوں جنابے والا آ کے دوبارہ اپنے گھر دے اندر صبح دا کام تے گیا ہوئے تے شام نو جدوں گھر آوے کیمرے نو آن کرے جو سارا دن ہویا ہوئے بندہ اپنی اکھ نال ویکھ لیندا ہے کئی ہزاراں سال پہلے میرے نبی نے خبر دیتی ہے لوگوں وقت آن والا لوگ ہی اپنا آپ کیتا ہویا کام اپنی اکھاں نال ویکھ لین کرن گے بعد وچوں وی ویکھ لین گے جڑا بندہ انج کر کے نہ بولے آندے تے مینوں دکھ لگے گا رب دی قسم ہزاراں سال پہلے خبر دین نو اینو ہی تے علم غیب آندے نے ہور کینوں آندے نے اے تے علم غیب میرے آقا صلی اللہ علیہ وسلم فرمایا دلہن دی طرح مسجداں سج جان گیاں اللہ دی قسم ہے قرآن میرے ہاتھ دے اندر ترجمہ کنز الایمان پورے قرآن دا ایک ایک لفظ پڑھ کسے لفظ دے اندر میں نوخا کہ لکھیا ہوئے کہ دلہن دی طرح کہ جناب والا مسجداں سج جان گیاں مسجداں دلہن دی طرح سج جان گیاں بلکہ ایک جگہ بھی قرآن دے اندر نہیں لکھیا تمام تر خبراں میرے نبی نے دتیاں میرے آقا فرمایا دلہن دی طرح مسجداں سج جان گیاں تیاں اپنی مرضی کرن لگ پین گیاں پتر اپنی مرضی کرن لگ پین گے اولاد ماں پیو اگے بدتمیزی نال بولن لگ پوے گی میرے آقا فرمایا قیامت قریب ہوئے گا ایک مسلمان دوسرے مسلمان دی چغلی دے اندر مصروف ہوئے گا غیبت دے اندر مصروف ہوئے گا صحابہ جی آقا حکم ہوئے فرمایا او لوگ یتیمہ دا حق کھا جان گے غریباں دا حق کھا جان گے ملاوٹ والیاں چیزاں ویچ کے بھی اللہ کھولو نہیں ڈرن گے کئی ہزار سال پہلے جڑیاں گلاں میرے نبی بیان فرمائیاں اج پیدا ہو چکیاں نے اینو علم غیب آکھدے نے
اینو علم غیب آندے نے آؤ پھر میں رب العالمین دے قرآن دی مور لاواں خالق کائنات دا قرآن فرماندا ہے فرمایا وما هو على الغیب بدنین فرمایا میرا نبی غیب دسن دے اندر بخل نہیں جے کردا کنجوسی نہیں جے کردا بلکہ جو میں علم دیتا ہوئے فرمایا بیان فرما چھڑدا بیان فرما چھڑدا بلکہ اے تے پتہ لگیا نا اللہ نے اپنے پسندیدہ بندیاں نو علم غیب بھی عطا فرمایا ہوندا علم لوح دنی بھی عطا فرمایا ہوندا علم شفاعت بھی عطا فرمایا ہوندا جو ہورا نبیاں کول علم میں غیب ہوئے تے مولوی نو اعتراض نہیں تے جے میرے نبی کو لوے پھر اعتراض کا دائے پھر بھی اعتراض نہیں ہونا چاہیے بلکہ سب نو آکھنا چاہیے آقا ہمارے بڑی شان والے آقا ہمارے یار گونج پا کے بولو ذرا آقا ہمارے جڑا مولوی آکھے نبی نو غیب دے غیب دا علم نہیں دیوار دے پیچھے دا علم نہیں وہ نہیں جاندا اے حدیث کی کتاب میرے سر دے بخاری شریف ہے جلد نمبر 2 ہے صحابہ کہندے اسی بیٹھے ہاں نبی فرمایا علی جی آقا فرمایا پہاڑ دے پیچھے جا